خدیجۃ الکبریٰ دا وصال پاک سیدزادے بیٹھے نے آؤ سیدہ دی امی جان دا تذکرہ کریے آج تقریر بھائی توڑی فرمائشی ہو رہی ہے میرے تے ہوندے تے میں ایک موضوع بیان کرنا سی ہے نا کیونکہ میری تسلی نہیں ہوتی جب تک میں مکمل عنوان بیان نہ کروں مگر چونکہ دوستان دی فرمائشاں نے کوئی ادھروں کوئی ادھروں ورنہ میرے تے ہوندا تے میں تانوں ایک ہی موضوع سنانا سی اور کوئی نہیں قرآن مجید ہر ورقے تے نواں موضوع ہے تسی ایک تقریر جیسا کو زیادہ تقریراں سن چلے ہو اما خدیجۃ الکبریٰ فرما دیا جدو فاطمہ میرے شکم میں چاہی تے فرما دیا میں نے اپنے وجود چو مشک تے امبر دیاں خوشبوآں دیاں سان سیدہ زہرا پاک دنیا تے آئیاں تے میرے نبی نے بیٹی دیاں زلفانو سنگنا کسی عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نے چوم دینے تو سی سنگ دے ہو فرمایا میری بیٹی دا نام زہرہ زہرہ جنت دے پھلاں دی کلی نو کہندے نے فرمایا میں فاطمہ نو سنگنا میں محمد نو جنت دی خوشبوآں دی ہے اور جدے وچوں میرے نبی نو جنت دی خوشبو آوے ایک بابا آیا شاہ جی میرے نبی کو تے کہنے لگا سونے میری بیٹی جوان ہو گئی تے سونے دی صبح شادی ہے تے کو بیٹی لی تحفہ دیو میرے نبی نے فرمایا بابا او کھجور دی ٹہنی لے کے آیا بابا لے کے آیا فرمایا جا بابا ایک شیشی لے کے آیا بابا شیشی لے کے آیا نبی پاک نے اسے ٹہنی دے نال اس طرح کر کے بازو مبارک تو پسینے دا قطرہ اتاریا تے شیشی چ بھر کے فرمایا جا بابا او تحفہ لے جا جدو بیٹی دلہن بن جائے انہاں جے اتنا لگاویں تے محمد دا پسینہ لگا دے نوجوانوں حدیث پاک کی چاہتا بابے دی بیٹی دلہن بن گئی انہیں نبی دا پسینہ لگایا او دا داماد دولہا بن گیا آیا انہیں نبی کریم دا پسینہ لگایا نوجوانوں حدیث پاک کی آنگائی انہاں دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے نے کہ بیت المطیبین اے خوشبواں والیاں دا گھر ہے علماء فرماتے نے دلہن دے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوتی اگوں جڑی اولاد جم دی رہی او دے وچوں وی محمد دی خوشبو ہوندی اس واقعے دے 900 سال بعد کنے نہیں آواز دے 900 سال بعد حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ فرماتے نے میں مدینے گیا اس دلہن دی نسل چو میں بچے بیکھیوں نہ چو اجے بھی محمد دی خوشبو آدھی سے پاک پتن والیو جنو پسینے دا قطرہ میرا نبی بھیج دے وے 1000 سال تک وہ دی نسل چو محمد دی خوشبو آوے تھے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے جنہوں میرا نبی فرماوے الفاطمہ تو بدعت منی فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد آئے ٹکڑا ہی محمد آئے او دے چو کنی کو نبی دی خوشبو آندی ہوئے گی اور جتھو میرا ماہی گزر جاوے 8 دنوں سے گلی چو نبی پاک دی خوشبو آندی سی تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے میرے نبی دا ٹکڑا آل علم حضرات تشریف فرما رہے علماء تشریف فرمانے 1500 سال دی اسلام دی تاریخ علماء دا اتفاق ہے کہ میرے نبی دی قبر انور دیو مٹی جدے تے آج میرے نبی دا وجود اطہر ہے میرے نبی دی قبر دیو مٹی دا ٹکڑا اللہ دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے او یار جڑا زمین دا ٹکڑا محمد دے وجود نال لگ جائے او تے عرش تو بھی افضل ہے تے پاک پتن والیوں میں زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردا میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا ہو جنہوں میرا نبی فرمائے فاطمہ ٹکڑے محمد آئے تائیوں صحیح سردار نے آکھا دل مصطفیٰ دا چین تے آئے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے آئے قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین پہ قرار فاطمہ مولا علی کے گھر دا سنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران دے سالار فاطمہ
صحیح سردار اللہ تیری قبر منور کرے کہندا سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے اے سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے اے مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی شہزادی ہے میرے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا ہو تے تیرے بابا دی شریعت دیاں بیڑیاں پیراں چ نہ ہوندیاں لوگی کعبے دا طواف کردے نے نہ تیری قبر دا طواف کریا کرنا اقبال نے فرمایا سیدہ میرا دل کردہ میں تیری قبر دا طواف کروں پر کی کرا محمد عربی دی شریعت اجازت نہیں دے پر میرا دل کردہ میں تیری قبر دا طواف کروں یارو جدے بوئے تے فرشتے جبریل ورگے مسکین بن کے کھلوتے ہوں وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا وہ جدے دروازے تے جبریل مسکین بن کے آوے تے جبریل کہندا او دنیا والے او بو اجے تھے مسکین بن کے بیٹھا جے جو منگو گے محمد دی عطا کر دے گے سارے صحابہ کہندے نے فدا کا امی و ابی یا رسول اللہ کملی والا تیرے تو میرے ماں پہ قربان ہو جان تے بیٹی ہوندی تے متھا چوم کے حضور فرماندے نے فدا کی امی و ابی یا فاطمہ میرے نبی نے فرمایا سارے جگ دے ماں پہ میرے تو قربان تے میرے ماں پہ تیرے تو قربان ہو جان اور جنہوں میرا نبی فرماوے فدا کی امی و ابی یا فاطمہ فاطمہ تیرے تو محمد دے ماں پہ قربان ہو جان میری ملت دے نوجوانوں سے زہرہ پاک دیا کی شانہ سناما جڑی خون رسول دا ہوئے خون خیر رسول سے ہے جن کا خبیر ان کی بیلوں سے تینت پہ لاکھوں سلام اے سید زادے بیٹھے نا ہے تے ویسے کانڈ ہو رہی میرے پیچھے بیٹھے نے نہیں پر سید سامنے ہون نا تے پیشوا ہوندے نے سید پیچھے ہون تے پشت پناہ ہوندے نے وہ کہندے نے فلانے تیرے پیچھے سیدہ دا ہاتھ ہے شکر ہے میرے پیچھے سیدہ دا ہاتھ ہے الحمدللہ سرنگی میرا پتر میں آکھیا میں لے کے نہیں آیا نہیں اگر میں ایک ایک دی فرمائش پوری کرانگا تو انہاں سارے میری ایک ایک تقریر زبان نہیں یاد ہے انہاں سارے دی فرمائش ہیں مگر بھائی آج سارا کو جاجی نہ سنو یار پھر بھی کدے ادھار بھی کر لیا کرو تو اسی بھی روزہ رکھنا دے میں بھی رکھنا ہے تے وقت بھی تھوڑا ہی سید کائنات بیٹا سرنگی ضرور سننی پھر سبحان اللہ اچھا جی سبحان اللہ کئی بیلی سبحان اللہ بچا کے نال ہی لے چلے تھے کھا میں نو دے دو میں لے جاؤں گا ایک باری سبحان اللہ بولیے تو جنت چک درخت لگ دے آج اینی سبحان اللہ بول کے جاؤ گھر جاؤ پتہ لگے میں جنت چ پورا باغ لگا کے آیا ہوں اچھا جدہ بیریا ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ نکل آئے انہوں رات نیند نہیں ہوندی میں اتنا امیر ہو گیا تے جدہ جنت چ باغ لگ جائے اجے نہیں بولے تو اینا بولو گلا خراب ہو جائے صبح لوگ کی پوچھن کی ہویا تے آنکھی میں نبی پاک دا ذکر پہ ہوندا سی میں سبحان اللہ کہہ دا رہا سبحان اللہ اللہ زندہ حق فرید حق فرید اے پاک پتن دی گلی سی آئی تے حضرت پیر میر علی شاہ صاحب گلڑے دا تاجدار نعرے پہ لگاندہ جب چشتی سن نا تے نعرے لگاندے جا رہے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید ایک بندہ میں لیا تے کہنے لگا لوگ تے جاہل ہیں تے بے وقوف نے تے اللہ اللہ چھوڑ کے فرید فرید کر دینے تے پیر میر علی شاہ تو تے سید زادہ ہیں عالم ہیں ولی ہیں تے تو بھی اللہ اللہ چھوڑ کے فرید فرید پہ کرنا آپ خبریں کیڑے وجدانی کیفیت چسان آپ فرما لگے ہو جلیا تو میری تے لوگاں دی گل کرنا ہے فرمایا آج تے رب بھی فرید فرید پہ کردا ہے
انہیں آخیا ویکھو پیر میر علی شاہ شرک کردا ہے, کہندا رب فرید فرید کردا ہے. فرمایا او چلیا سی سنی شرک نہیں کردے. سن قرآن, آپ نے فرمایا اللہ قرآن جو فرماندا فذکرونی اذکرکم, اللہ فرماندا تو مینوں یاد کر پھر میں تینوں یاد کراں گا. آپ نے فرمایا ساری زندگی فرید رب رب کردا رہا, ہن رب فرید فرید پیا کردا. آئے او نعرہ ہے فذکرونی اذکرکم. گرامی قدر بابا فرید ہو جنا بڑا کمال دا بابا جی. ایک دن آپ کھڑے تھے, ایک نہ قریب تو گزریا ایک تاجر شکر دیاں بوریاں بھر کے منڈی ویچن جا رہا. بابا جی نو شکر دی خوشبو آئی تے شکر بابی نو اتنی پسند ہے, اج بھی جڑا پاک وطن آوے بابا انہوں شکر دا لنگر ہی دے کے بھیجدا ہے. جڑا دربار تے جاوے شکر بابا ضرور کھلا کے, ایڈی بابے نو شکر پسند ہے. او بابا جی نو خوشبو آئی شکر دی تے تاجر نو فرما دے اے بوری چکی ہے. انہوں خیال ہے جے ماں کے شکر ہے تے بابا جی نے کہنا کھلاؤ تے میں منڈی چو لیٹ ہو رہا. وہ کہہ لگا بابا جی نمک ہے. بابا جی فرما دے نمک ہی ہوئے گا. انہیں منڈی جا کے بوریاں کھلیاں تے سارا ہی نمک. خیال ہے تے لکھاں دا نقصان ہو گیا. دوڑیا پاک پتن آ کے بابا فرید دے قدم پھڑ لے, کہنے لگا معاف کریا جو وہ نمک نہیں بابا جی شکر سی. تے بابا جی فرمانے چلو جی شکر ہی ہوئے گی. انہیں جا کے منڈی ویکھیا تے ساری شکر. خواجہ بیرم خان نو پتہ لگے تے فرمانے نے بڑا ہی عجیب بابا ہے, شکر دا نمک بنائی جاندا ہے تے نمک دی شکر بنائی جاندا ہے. آئیو بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ. سوا دو پونے 3